تاریخی ورثے نال دشمنی یا بے حسی، محبت دا اظہار یا تاریخی ورثے نال دشمنی۔ لاہور دے شاہی قلعہ لاہور دے در و دیوار سیاحاں دی بے حسی دا نشانہ بنے ہوئے نیں۔ صدیاں پرانے ایس شاہکار دی خوبصورتی ہن بدنمائی وچ بدل رہی اے۔ کی ساڈی قومی شعور اینا ہی اے؟ جاندے آں لیاقت دی ایس رپورٹ وچ۔ مغلیہ دور دا شاہکار شاہی قلعہ لاہور، جتھے کدی شاہی خانداناں دے افراد قدم رکھدے سن، اج اوتھے سیاحاں دی بدذوقی دے نشانات تھاں تھاں نظر آؤندے نیں۔ دیواراں تے لکھے موبائل نمبر تے رومانوی اشعار اس 400 سال پرانی عمارت دے حسن نوں گہنا دتا اے۔ سنگ مرمر تے قدیم اٹاں دے مارکر تے چاقو دے نال لائے گئے ایہہ زخم دسدے نیں کہ اسی اپنے تاریخی اثاثیاں دی قدر کرنا بھل چکے آں۔ کوئی اچھی نشانی چھوڑ کے جائیں، جس سے کوئی امپریس ہو، کوئی بہتر فیلنگ کرے، کوئی اچھا سبق ملے کسی کو۔ جو فارنرز آتے ہیں، ان کے اوپر ایک نیگیٹو امپیکٹ پڑتا ہے اس چیز کا۔ اگر لوگوں کو مواقع اور وسائل ملیں، آپ ان کے لیے بنا دیں ایک برج، جیسے یورپ میں بنا ہوا ہے، وہاں پہ تالے شالے لگائیں، وہ بھی نام شام لکھ کے، تو شاید پھر یہ کم ہو جائے۔ World city of Lahore authority دا آکھنا اے کہ اوہ دیواراں دی مرمت تے صفائی تے لکھاں روپیہ خرچ کردے نیں، پر سیاحاں دا غیر ذمہ دارانہ رویہ ساری کوششاں تے پانی پھیر دیندا اے۔ اقرا لیاقت، چوپال، لاہور۔